السلام علیکم۔ ہاں جناب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں ٹھیک ہوو۔ تے ٹائم صبح 7 دا وج گیا سی جناب، پٹھے وڈھن آئے۔ میں کہیا چلو نالوں نال ولاگ شروع کرنے آں۔ ادھر جناب چاچو ہوری پٹھے وڈھ رہے نیں، پسینو پسین ہو گئے نیں۔ ٹائم ہی تقریباً 6:30، 7 دا ہویا ہے۔ ہاں چاچا، کی گل ہے؟ پسینہ تینوں چوکھا ہی آ گیا۔ ہاں، پسینہ چوکھا ہی آ گیا۔ پٹھے جے وڈھنے پئے، پسینہ تے آونا نا۔ آ پٹھے سرکار تسی بڑے پئے وڈھدے، دو ستھریاں ہی چاچے وڈھیاں نیں تے پسینو پسین چاچا ہو گیا۔ گرمی اج بہت زیادہ، سیک تے انج پسینہ پیا میں صبح صبح ہی۔ تے کیوں اس پٹھیاں چوں جی سیک ہوندا چنگا بھلا۔ ہاں چاچا، چاچا دے نالے دو پراٹھے ویل کے آئے آ، فیر اوہ حساب تے گرمی تے چنگی بھلی لگنی ہے نا چاچے نوں۔ پسینہ نکلنا جی، چاہ تے لسی پی کے آئے نیں، اتھے نکلنی ہے۔ ہاں یار، لسی پی کے تے روٹی کھا کے جاویں نا ہن۔ اچھا۔ پٹھے وڈھیندے۔ پٹھے ماشاءاللہ چنگے پٹھے نیں، قد وی چنگا ہویا نیں۔ چاچے دے جناب صبح صبح ٹاپاں مروڑ کے آ جاندے نیں۔ میں چاچے نوں آکھدا رہنا، پٹھے وڈھ کے جا کے ناشتہ کریا کر۔ پر چاچا صبح صبح کھا کے آ جاندا ہے۔ آ جاندا، سائیں جی ہے نا بڑے۔ ہیں؟ صبح صبح ہی آ جاندا ہے۔ سائیں جی ہے نا۔ سائیں چاچا فیر پٹھے نہیں وڈھے جاندے۔ پٹھے وڈھ لاں گے۔ پٹھے وڈھے جان دے صبح صبح ہی۔ روٹی کھانی وی ہے نا، روٹی نہ کھائیے۔ چاچا صبح صبح ہی آ جاندا ہے۔ اے لو جی، پٹھے اسی وڈھ لینے۔ اج بہت زیادہ سیک ہے، اج کوئی 10 محرم دی ہے تے 10 محرم والے دن بہت زیادہ سیک ہوندا ہے، 9 تے 10 بہت سیک ہوندا ہے تے اس وقت پسینہ صبح صبح ہی پیا ہوندا ہے۔ ہاں چاچا، جلدی کر لا، چلیے کہ۔ چلنے آں یار، ایہہ ہن۔ چلو، چلو، چلو چاچا، لدو کے کھڑی رہن دیو، اتھے کھوتی کتھے کھڑنی جو نا؟ اگے کتھے؟ ٹپیالے؟ ہاں۔ اچھا، ٹپیالے کھڑنی جا کے۔ ہاں، ٹپیالے آ جاؤ۔ ٹپیالے کھڑنی ہے۔ اے لو جی، آ ساڈا سوہا آ گیا، ہن پیر شیر دھونے آں۔ تے پیراں تے واہوا تریل شیل پئی ہے۔ شاباش۔ شاباش۔ انج نا سوہے دا پانی، صاف ستھرا پانی سوہے دا۔ چلو جی۔ اے لو جی، پٹھے شٹھے وڈھ کے گھر آ گیا، چھت تے چڑھیا، میں اپنے سولر دی کہہ لئی۔ الحمدللہ ساڈا سولر کل دا چالو ہو گیا، دو پلیٹاں ہور وی لگ گئیاں، پہلے اٹھ لگیاں، ہن 10 لگ گئیاں نیں۔ ہاں جی، چیک کرو۔ ہاں جی جناب، ماشاءاللہ 10 پلیٹاں پوریاں ہو گئیاں نیں۔ پہلے اٹھ لگی ہوئیاں تے دو پلیٹاں کل لا کے گئے نیں، نالے بجلی ساڈی چالو ہو گئی، سولر دے سسٹم ساڈا چالو۔ ہن فری the system اسی بالاں دے، انشاءاللہ اللہ دے حکم نال۔ ویکھو کنا بل آوندا ہے۔ اگے جناب ساڈا مہینے دا 40 توں 45 ہزار بل آوندا ہے، تے ہن سولر لا کے ہن ویکھو کنی کو اوسط ہوندی ہے، کنا بل آوندا، اوہ وی تہانوں دساں گے انشاءاللہ۔ ہاں جی، چیک کرو، تاراں شاراں پے گئیاں نیں، مین تاراں۔ ہاں جی، کنیکشن ہو گئے نیں تھلوں۔ ہاں جی، بجلی چالو ہو رہی ہے ساڈی۔ ہن جناب اسی تھلے چلنے آں، جا کے نہانے دھونے آں، کپڑے چینج کرنے آں، فیر قبرستان وی جانا ہے، کیوں اسی اج 10 محرم دی، جا کے فاتحہ شاتحہ آکھنے آں، نالے کوئی قبراں شبراں تے مٹی شٹی پانے آں۔ Let's go. اے لو جی، ٹائم پورے 5 دا وج گیا سی۔ پہلے ٹائم کدھرے شہر چلے گئے، ہن آئے آں تے ہن آکھیا چلو قبرستان چلنے آں، پھل شل لے لینے، نالے چلنے آں قبراں جا کے فاتحہ شاتحہ آکھنے آں، نالے پھل شل سٹنے آں۔ تے نال میرے مستنصر صاحب۔ کی حال ہے مستنصر، ٹھیک ہے؟ شکر اللہ دا، ٹھیک ٹھاک۔ تے کدھر سرکار اے چٹا سوٹ لا لیا جے؟ ایہہ میں کوئی دربار دے وزٹ کر آویے۔ اچھا، وزٹ کرنا۔ ایہہ لگدا کونی ہے پیا۔ اچھا، دعا شعا کرو دینا جا کے دربار اپنے واسطے۔ ہاں، اپنے واسطے کراں گے۔ او انہاں اللہ پاک تہاڈا ویزا لائے۔ ہاں۔ سے شاہ ہوری کی آکھدے نیں؟ قبرستان دا۔ ہاں، شاہ ہوری کی آکھدے نیں، لگے دا کہ نہیں؟ شاہ ہوراں نے تے آکھیا کونی لگنا ہے۔ اچھا، شاہ ہوری 24 گھنٹے ہی آکھدے رہندے نیں، "کچی ہے چول ہی، کچی ہے چول ہی۔" او انہاں کے ٹنڈ کرائی، انہاں چوپا کھاندے پئے بوہے اگے۔ آہو۔ پہلے ٹائم تے جناب بہت زیادہ گرمی، ہن جناب 5 وج گئے نیں، ہوا بڑی سوہنی ٹھنڈی ٹھنڈی چلدی ہے پئی۔ ہے تاں اچھی، پہلے ٹائم تے بڑی گرمی نہیں ہوئی۔ ہاں جی، ہور جناب ایس پلے کرین نے نالا کڈھ چھڑیا، ویکھیا جے نا۔ ایں چنگا ڈونگھا نالا کڈھیا نے، بہترین۔ اے چلو جی۔ پیندا تے ہے، اج کوئی نہیں پیندا پیا۔ صحیح گل اے۔ چنگا نالا کڈھیا نیں، ہیں؟ ہاں، نالا چنگا، چنگا کم کیتا۔ اے لو جی، اسی دربار شریف پہنچ آئے آں تے اس ٹائم تے کوئی بندہ نہیں، صبح بہت زیادہ رش آیا۔ ساڈی دوجی پارٹی وی آ گئی، واحد وی آ گیا، اسجد وی آ گیا۔ ہاں جی، اس پلے پا شراز وی آ گئے نیں۔ ہاں جی، اس پلے جانی وی آ گیا۔ ہاں جانی، کدھر آیا توں؟ کی کرنا؟ پھل لے کے آیا؟ چلو آ جاؤ۔ ہاں جی، مٹی کیوں سٹائی نیں مستنصر اے جیہڑی؟ ہاں، قبراں شبراں واسطے ہے نا؟ ہاں، قبراں تے سٹن واسطے سٹائی۔ صحیح۔ مینوں شک اے بارشاں واسطے سٹائی نیں۔ ہیں؟ مینوں شک بارشاں واسطے سٹائی نیں۔ نہیں، قبراں واسطے سٹائی ہونی نا، پر کھلٹے نیں بہت زیادہ وڈے۔ ہاں جی، فاتحہ آکھو نا۔ اگ ہی نہیں پئی لگدی اے، ہوا بڑی تیز جھلدی اے پئی۔ اگ لگ گئی۔ روز قبرستان ماشاءاللہ چنگا صاف ستھرا ہویا، ویکھیا جے کوئی سیر شیر نہیں اتے ہے۔ قبراں وی بالکل بندیاں صاف ستھریاں رکھیاں نیں اپنیاں۔ ہاں جی، ایہہ قبر ہے جیہڑی میری خالہ جان دی ہے، یعنی واحد دی امی دی قبر ہے۔ اللہ پاک جنت نصیب کرے نیں۔ اے لو جی، ایہہ قبر ساڈے چاچو ارشد دی ہے۔ ہاں جی، اللہ پاک جنت نصیب کرے نیں۔ اے لو جی، اس پلے مسجد دربار شریف دی۔ ادھر آیا میں، نالے پانی شانی پینے آں، نالے حافظ صاحب اگے کھڑے نیں، حافظ صاحب نال سلام علیکی کرنے آں۔ اے لو، جامنوں پکدے نہیں پئے تے اچھی۔ حافظ صاحب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ حافظ صاحب کیہڑا ملدے نیں کرماں والے؟ سناؤ، کی حال ہے؟ کی حال ہے جناب؟ بس ویڈیو بند کر دینے آں، صحیح ہے۔ نظر نہیں لگدی میری، اس طرح دی نظر نہیں ہے۔ اکھاں بند کر کے۔ اے لو جی، ادھر حافظ صاحب نے چوچے رکھے نیں، دیسی چوچے، اصیل چوچے۔ ہاں جی، اپنے آنڈے شانڈے آپوں وی کھاندے نیں، نال کوئی ویچدے وی ہے نیں۔ ہاں جی، ہن قبرستان وچ تقریباً دو تن ہی بندے رہ گئے نیں مٹی پانے والے۔ اک اس پلے حاجی جاز صاحب لگے نیں۔ ہاں جی، اور اس پلے میاں عرفان صاحب لگے نیں۔ ہاں جی، ہور تقریباً کوئی بندہ نہیں قبرستان وچ۔ ہاں جی، اس پلے گپ شپ لگ رہی ہے۔ باقی لگا رہندا وے۔ ٹرین کردے نیں پئے اپنے شیر نوں۔ اے لو جی، حافظ صاحب نے تے بطخے وی رکھے نیں۔ ترے نیں۔ حافظ صاحب، آنڈے وی آنے ایہناں بطخیاں دے آنڈے؟ اچھا، اجے تے دیو دو ترے، اسی کھانے نیں، تچھی نوں کھوانے نیں۔ ایہنوں ایہہ تچھی نوں کھوانے نیں بوائل کر کے، آملیٹ بنا کے۔ ایہہ لو جی، پیٹر پئے چلدے نیں، نکے نکے نہاندے نیں پئے۔ ایہہ لو جی، ایس پلے حافظ صاحب نے بوٹے لائے نیں، نیمبواں دا بوٹا اے۔ ہاں جی، ایہہ مالٹیاں دا بوٹا اے تے امبیاں دا بوٹا۔ امبیاں ہے نئیں اسجد کہ کونی، مک گئیاں نیں؟ کونی، لاہ لے گیا منڈیکا تے۔ اچھا۔ ایہہ لو جی، امباں دا بوٹا، امب تے بتھیرے لگے۔ ایہہ لو جی، ایہہ بطخاں نیں، گھاہ وی چگدیاں جے، چیک کرو، مجھاں کنا پٹی آندیاں نیں۔ ایہہ پٹ پٹ کے کھائی آندیاں نیں وچوں نا چن چن کے، کیڑے مکوڑے یا کی کھاندیاں نیں پئیاں۔ تے گھاہ کھاندیاں نیں پئیاں۔ ہیں؟ اوئے حافظ ہوری دانا پانی پان تاں تے گھاہ نہ کھان، بھکھ نوں گھاہ کھا رہے۔ ہلو۔ ہاں جی، سارا دانا پانی کھاندے نیں پئے، کہ ویکھاں بہاراں لگیاں نیں۔ ایہہ لو جی، ایس پلے حافظ صاحب دا بیٹا اے تے حافظ صاحب نے دو مجھاں رکھیاں نیں، ماشاءاللہ چنگیاں مجھاں نیں۔ ہیں؟ کیہڑی ویچنی نیں؟ حافظ صاحب آکھنے 8 لکھ روپیہ۔ کنے پیسے منگدے نیں ابو؟ ہیں؟ ہیں؟ 8 لکھ؟ آئے مینوں پتہ لگ گیا 8 لکھ تے منگدے۔ ہاں، کی حال اے میاں صاحب، ٹھیک ہو؟ ایہہ لو جی، شاماں پے چلیاں نیں، اسیں ہن گھر ٹر چلنے آں تے اج دی ویڈیو ایتھے ختم کرنے آں۔ انشاءاللہ صبح ملاں گے اک نویں ویڈیو وچ۔ اپنا خیال رکھیو، دعاواں یاد رکھیو۔ چل وا مڑیا۔